الرحیم۔ بنی اسرائیل تے طاعون دا عذاب۔ جب میدان تی وچ بنی اسرائیل نے خواہش ظاہر کی تھی اسا زمین چو اگن والے غلے ترکاریاں کھاسوں، تو انہاں لوگوں کو موسیٰ علیہ السلام نے سمجھایا تسا لوگ من اور سلوہ دے نفیس کھامنے کو چھوڑتے گندم دال تے ترکاریاں جہاں خسیت گھٹیا غذائیں کیوں پہ طلب کریں دے وے۔ مگر جب بنی اسرائیل اپنی ضد تے اڑے رہن تو اللہ تعالیٰ نے حکم لیتا تسا لوگ میدان تی تے نکلتے شہر بیت المقدس سے داخل تھی ونجو، اتنا بے روک ٹوک اپنی پسند دی من بھاندی غذائیں کھاؤ، مگر یہ ضروری ہے تسا لوگ بیت المقدس دروازے تے کمال ادب اور احترام دے نال جھوکتے داخل تھی واہے، داخل تھیندے بیتے دعا مگدے رہا ہے، اے اللہ تو ساڈے گناہ کو معاف فرما دے، تو آڈے گناہ کو معاف بخش دے سوں۔ مگر بنی اسرائیل جو ہمیشہ نے سرکشی شرارتیں دے عادی اللہ دے نافرمانے دے خوگر ہن، بیت المقدس دے قریب پہنچتے یکدم انہیں لوگیں دی رگ شرارت بھڑک اٹھیے، اے نافرمان لوگ بجائے جھوک دے داخل تھی من دے اپنے بنڈنے دے باہر گھلیں دے ہوئے یہ بال بھمبوٹے دے دے میں دروازے داخل تھے۔ حتتن معافی دی دعا منگن دے بدلے حبتن فی شارتن ایک دانا وال وچ سٹے وچ آدھے ہوئے مذاق تے مسخراں کریں دے ہوئے بیت المقدس دروازے گھستے چلے گئن۔ فرمان ربانی دی نا فرمانی حکم الہی دے نال مسخری دی وجہ تو انہاں لوگاں تے کار خداوندی بصورت عذاب نازل ہو گئے۔ اچانک ان لوگوں میں طاعون دی بیماری وبائی شکل پھیل گئی ہے۔ گھنٹے دے اندر 70,000 بنی اسرائیل درد کرد نال مچھی درا تڑپ تڑپ تے مر گئے۔ تفسیر ساوی جلد نمبر 1 صفحہ 31 جلالین۔ طاعون ایک مہلک وبائی بیماری ہے جے کو ڈاکٹر پلگ آدن یہ بیماری گردن تے بغل وچ تے کنجران وچ امب دی اکڑ دے برابر گلٹی نکل آندی ہے، جندے بے پناہ درد ناقابل برداشت سوزش ہوندی ہے، شدید بخار چڑھ ویندے، اکھی سرخ ہو وینجن، دردناک جلن دے نال شورے دی طرح جلن لگ جن، مریض شدت درد اور شدید بے چینی بے قراری تڑپ تڑپ تے پہنچ جلد مر ویندے۔ جیری وسطی جے وبا پھیل ویندی ہے یہ وسطی اکثر آبادی موت دے گھاٹ اتر ویندی ہے، ہر طرف ویرانی خوف و ہراس دا دورہ پھیل ویندے۔ اللہ تعالیٰ نے بنی اسرائیل دے واقعہ ذکر فرمے دے ہیں، قرآن پاک ارشاد فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ۔ فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ۔ اصل فرمائے تو وسطی یعنی بیت المقدس سے ونجو والد جتھاں چاہو بے روک ٹوک کھاؤ، دروازے وچوں جھوکتے داخل تھی وائے، اور اے آدھے ونجا ہے اساڈے گناہ معاف تھی ون تو اسا تہاڈا خطائیں بخش دے سوں۔ تو ظالمے نے وہ گالی بدل لیتی ہے جو انہیں کو آکھی گئی ہے کہ اسا انہیں تے آسمان کنے عذاب طاعون اتار دیتا، انہیں فسق بے حکمی دا بدلہ ڈیمر واسطے۔ درس ہدایت یہ واقعہ تو معلوم تھا خداوند قدوس دی نافرمانی احکام ربانی دے نال تمسخر مذاق کرنے دا کتنا بھیانک کس قدر ہولناک انجام ہوندے۔ آخرت دا عذاب تو اپنی جگہ تے برقرار ہے، دنیاوی قہر الہی بصورت عذاب نازل تھی ویندے جے تو لوگ ہلاک تھی تے فنا تے گھاٹ اتر ویندن، وسطیاں ویران ہو ویندن۔ معاذ اللہ فائدہ طاعون بنی اسرائیل دے حق وچ عذاب ہا، مگر ہی خیر الامم یعنی خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دی امت دے حق وچ اے بیماری رحمت ہے۔ حدیث شریف ہے طاعون دی بیماری مرن والا شہید ہوندے۔ مسئلہ ہے
جس وسیع تعاون دی وبا پھیلے اتھا ونجنا نہیں چاہیے اگر اپنی وسیع تعاون آ ونجے تو وسیع چھوڑ تے بی جگہ بھاجنا نہیں بلکہ تعاون دی وبا وچ اپنی وسیع دے اندر اللہ تے توکل کرتے صبر دے نال رہنا چاہیے ہے اگر ہی بیماری چ مر گئے شہید اور تعاون دے ڈر کو وسیع چھوڑتے بھجن والے کو اتنا بڑا گناہ ہو دے جتنا جہاد دلی میدان چھوڑتے بھجن والے کو گناہ تھی دے ان واسطے ہرگز بھجنا نہیں چاہیے بلکہ بیماری صبر دے نال اپنی وسیع مقیم رہنا چاہیے ہے ان تے اللہ کے اجر اور ثواب دا وعدہ فرمائے دعا کرو اللہ تبارک و تعالی قرآن پاک دے عمل کرنے واعف عنا واغفر لنا ونجنا برحمتك من القوم علينا صبرا وثبت أقدامنا وانصرنا لا إله